بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد و آل محمد۔ دوستو، آہ بھائی منیر آ، اک جوانی کم کردا سیگا پہلے پانی دا، تے ایتھے ہمیشہ واپس آ گیا مٹھے تے مسمی لے کے، ٹھیک ہے نا؟ ہاں، دیکھو جی، آہ بندا پیا جی، آہ لکھیا یار مشہور منیر فریش جوس والا۔ آپاں نے گل بات کراں گے، ٹھیک آ۔ السلام علیکم بھائی منیر، کی حال چال تیرا؟ فٹ فاٹ آ؟ کی کرن ڈیا واں؟ بس جوس بنا رہے مٹھیاں دا۔ تے اوتھے کی بنیا کہ جوانی اوراں آ گیا؟ ویسے ہی آ گیا بس۔ اچھا۔ سیزن لائی دا سی نا۔ ہن کی کی رکھیا ہویا وا؟ ہن مٹھیاں دا پانی دے رہے آں فی الحال۔ صحیح۔ گریٹ چلن والا 10، 12۔ میں کہیا گلاس بنا دے یار۔ آہ تہاڈا بن رہیا۔ اچھا۔ تے ہن مسمی گریٹ چل پینا وا، بس فی الحال مٹھیاں نال چل رہیا جی۔ اچھا۔ ٹھیک آ۔ اس توں بعد صحیح۔ کم کم سیٹ آ؟ کم اللہ خیر کرے، کم چلائے سیٹ ہوندا وا۔ اچھا، ایہہ دس بئی آلو جیہڑا ہیگا شربت، فائدہ ہیگا، فائدہ وا؟ فائدہ املی آلو بخارے دا وی آ۔ جیہڑا وی کم کر لو، فائدہ ہی آ کم کرنا۔ خرچہ کہنا کس چ آ، خرچہ؟ ہیں؟ خرچہ تیرا کس وچ آ؟ خرچہ اس چ آ زیادہ۔ صحیح۔ تے اس چ ایہہ ہیگا وا بئی اس چ وی اوہی ہیگی محنت، اوہی اس وی ہیگی آ۔ ہاں، بالکل۔ تے گل ایہہ آ بابا جی، کم کر۔ پہلے وی کدی کم کیتا مسمیاں دا کہ پہلی وار کیتا؟ اس واری پہلی واری کریا، شوق توں مشین لیاندی آ۔ ہاں۔ میں ساریاں نوں ویکھیا، میں کہیا یار ایہہ سارے چلاندے آ، اس واری اسیں وی چلا کے دیکھ لئیے۔ ٹھیک آ۔ تے تاں کر کے فیر۔ نالے آہ مشین کیویں لئی آ؟ ایہہ مشین آئی آ جی، 18 نمبر سائز آ۔ اچھا۔ ایہہ کمپنی آ، 18 نمبر سائز آ۔ ایہہ مشین آئی آ بابا جی 28,500 دی۔ اچھا۔ بڑی مہنگی مشین آئی 28,500 دی یار۔ بھائی، ایہہ تے ہاں، کرم، کرم، کرم اللہ پاک دا۔ صحیح ہے یار، جانو لا بنا توں جوس بنا۔ ہاں، نمک پانا آ، نمک؟ ہاں، نمک پا ہلکا جیہا۔ لے بئی آہ ریڑھی ہیگی آ۔ ایہہ مال قادر کریانہ سٹور آ، اوہناں دے اگے کھلوتے آ۔ اچھا، آلو املی دا کم آ نا، اوہ وی بہترین آ۔ اوہ وی بہت اچھا ہے۔ اوہ فیر ایہہ بئی کتھوں لے کے آنا مالٹے مولٹے؟ آہ مسمی تے آہ۔ منڈی فیصل آبادوں لے کے آئی دے۔ ٹھیک، ٹھیک۔ آدھار منڈی فیصل آباد۔ اچھا۔ ہاں۔ ایہہ آ بئی جی ہن جوس پین لگا جے گلاساں چ۔ بھئی ایہہ آہ کہ پائی برف کہ پائی بھئی یار؟ پر اوہ ٹھنڈا تاں کرنا ہی آ، گرم تھوڑا ہی پلانا۔ ہاں، ایہہ وی گل ٹھیک ہے تیری۔ واہ۔ واہ جی واہ، گلاس۔ ایہہ ہن گلاس بھئی کنے روپے دا؟ ایہہ گلاس اسیں 150 دا دئی دا زیادہ، لیکن 120، 30، 120، 30، جتھے گاہک پھسے اوتھے۔ واہ بھئی واہ۔ 100 دے صحیح آ۔ وارے کوئی نہیں بھائی۔ او بھائی نوید، اوراں مر گیا۔ اوراں مر گیا۔ آہ گل سنیں۔ نوید آ جا بھائی۔ آہ ماڑے کیمرے پھڑیں یار، میں پی کے دیکھنا۔ مہربانی۔ میں وی جوس پی کے دیکھنا کیوں۔ ایہہ ہن ایہہ لو، ایہہ ہن کنے دا گلاس، کنے دا گلاس؟ یار تو اوہ کنے دا، کاکا دس کنے دا گلاس ہے، مینوں رہن دے توں۔ گلاس 150 دا گلاس دے رہے۔ 150 دا گلاس۔ اچھا، اچھا۔ ودھیا، میں کوڑا بہت ہے۔ تھوڑا، تھوڑا جیہا۔ تھوڑا کوڑا ہی ہوندا آ بابا جی۔ ایہہ خالص ہیگا، سکرین نہیں پاتا۔ نہ ایہدے چ پانی آ، نہ ایہدے چ ودھ برف آ، نہ ایہدے چ کوئی گول مری آ۔ فریش کڈھ کے دینا، سامنے کڈھ کے۔ فریش ہے، چس ہی ہوندی آ، جیہڑی کڑوی چیز ہوندی نا، اوہدی چس ہی اپنی ہوندی آ۔ حالات الواحہ ڈرائی کلینک۔ ہاں، اوہ کلینک نہیں ہیگا بھائی۔ ایہہ رانا مصطفیٰ بھائی صاحب نال الواحہ دے ہیگے آ۔ اوتھے ہیگا بیرو بنیا ہویا۔ چنگا جی، السلام علیکم۔ اگر کڑوا ہے تے پیسے گھٹ دے دیو۔ ہیں؟ تے کڑوا کی آ؟ کڑوا نہیں، پیسے گھٹ دے۔ پی لا بھائی، کڑوا واقعی ہیگا۔ نہیں، کڑوا چنگا ہے۔ ہاں۔